الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ گونج پا دے و صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ 10 رمضان المبارک نو ام المومنین رفیقۃ الرسول انتہائی وفا شعار نبی کریم علیہ السلام دی زوجہ محترمہ ام السادات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا یوم وصالے تو اج دا خطبہ جمعۃ المبارک مختصر طور تے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سیرت طیبہ دے متعلق ہے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کی رب تعالیٰ نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا کہ نبی مومنہ دیاں جانا تو بھی زیادہ قریب ہے اور نبی مومنہ دیاں جانا تو اولا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ فرمایا جنیاں نبی دیاں زوجہ نے نبی دیاں بیویاں نے اور مومنہ دیاں ماما نے آج اسی اپنی روحانی اماں جان پہلی روحانی ماں حضرت ام المومنین اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر کریں گے کائنات دی پہلی مسلمان خاتون جنہاں نو اللہ رب العزت نے رسول عربی صلی اللہ علیہ وسلم آدھی تقریباً 25 سال ازدواجی حیات رفاقت عطا کی تھی سوائے ایک بیٹے ابراہیم رضی اللہ تعالی عنہ تو باقی ساری اولاد اللہ کریم نے اما خدیجہ الکبریٰ دے بطن اطہاری جو عطا کی تھی گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم جدو جوان ہوئے مکہ المکرمہ دے اندر تو مکہ شریف دے اندر اس ویلے ماحول سی کہ لوگ
کسی دی عزت کسی دا احترام بالکل نہیں کر دے. جہالت دا دور ہے. نہ خدا دی پہچانے تے نہ انسان دی پہچانے. لوگ خدا اور معبود نام تے بتوں دی پوجا کر رہے نے. خدائی دا وحدانیت دا الوہیت دا تصور ہی کوئی نہیں. اگر سفر تے جاندے نے تے عبادت کرنو دل کر دے تو مٹھائی جڑی کھامن واسطے رکھی اس برفی یا مٹھائی دا خدا بنا کے بت بنا کے او دے سامنے سجدہ ریز ہو جاندے نے. بھوک لگ دیئے تے اوہی کھا لیندے نے. یعنی کہ خدائی الوہیت وحدانیت دا کوئی تصور ہی انہاں دی ذات تک نہیں. انسان دی قدر ہی نہیں. نہ باپ دی نہ ماں دی نہ کسی عزیز رشتہ دار دی کو قدر ہے. عرب دا معاشرہ اتنا غلیظ معاشرہ بن چکے آسی کہ باپ دے دنیا تو جامت تو بعد بڑا بیٹا اپنی ماں نال شادی کر لیتا سی. بیٹیاں تے بہناں نو زندہ دفن تے درگور کر دیں دن. اور بیوی دی اتنی بھی قدر نہیں. بلکہ کتب دے اندر لکھیا کہ عرب دے اندر مکہ شریف دے اندر ایک منڈی ایک میلہ لگدا سی جنہوں اوکاز دا میلہ کیا جاندہ ہے. اج بھی اوکاز دا میلہ لگدا ہے. ہزاراں سال تو جاری ہے. اوکاز دے میلے دے اندر کوئی شاعر اٹھ کے اپنی بیوی دی شان جو غزل پڑھ دے تے اپنی بیوی دیاں زلفاں دی اکھیاں دی او دے جسم دی نمائش کر دے اور شاعری دے اندر اپنی بیوی دا حسن بیان کر دے اور لوگ واہ واہ کر دے. کوئی بھی عزتدار انسان اپنی بیوی دا نام بھی لوگوں دے سامنے نہیں لیندا. مگر انہاں لوگوں دے اندر تصور ہی ایسا نہیں. او اپنی بیوی دے شان جو غزل پڑھ دے نے تو لوگ واہ واہ کہندے نے. یعنی نہ ماں دی قدر ہے نہ باپ دی قدر ہے نہ بیٹے دی قدر ہے نہ بیوی دی قدر ہے نہ بہن دی قدر ہے نہ بیٹی دی قدر ہے. اس قدر گندے معاشرے دے اندر مکہ شریف دے اندر دو افراد ایسے نے کہ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے لوگ محمد کہہ کے نہیں یا احمد کہہ کے نہیں بلاندے. صادق تے امین کہہ کے بلاندے. تے مکہ شریف دے اندر ایک خاتون ہے جدا نا خدیجۃ الکبریٰ تے لوگ انہوں بھی خدیجہ کہہ کے نہیں کہندے. لوگ انہوں طاہرہ کہندے نے پاک عورت. یعنی مکہ دے اندر دو شخصیات ہیں. یعنی ایک نبی پاک دی ذات پاک تے ایک ماں خدیجۃ الکبریٰ دی ذات پاک ہے. کہ اینا لوگاں دی صفت اپنے بھی کر دے تے بیگانے بھی کر دے. وہ لوگ جڑے کسے دی عزت نہیں کر دے وہ میرے نبی دی عزت کر دے. کون ہے دیوالی نو صادق تے امین کہہ کے بلایا جاندے تے اما خدیجۃ الکبریٰ نو طاہرہ کیا جاندے. اور آپ دا دوسرا لقب ہے ملیکۃ العرب. عرب دی ملکہ. سارے عرب دے امیران دی دولت ایک پاسے تے اما خدیجۃ الکبریٰ دی کلی دی دولت ایک پاسے. لوگ ملیکۃ العرب کہتے ہیں کہ عرب دی ملکہ. گرامی قدر حضرات اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ نے فرما دیا کہ 25 سال دی جوانی جو 2 مرتبہ بیوہ ہو گئی. پہلے شوہر نے شادی کی تھی فوت ہو گئے. پھر شوہر نے شادی کی تھی فوت ہو گئے. 25 سال دی زندگی چ 2 مرتبہ بیوہ ہو گئیاں تو فرما دیا میں خیال کیتا کہ ہون میں شادی نہیں کراں گی. اللہ نے جڑی اولاد دیتی اس اولاد نو پالاں گی اور اپنا جڑا تجارت دا کاروبار کراں گی. اما خدیجۃ الکبریٰ دی عمر مبارک ادھر 40 سال ہو گئی. ادھر نبی کریم علیہ السلام دی چڑھ دی جوانی. پڑھیے قرآن اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. میں کرن لگا اپنی تے تواڈی روحانی ماں دا ذکر. فرما بردار پتر وہ ہوتا ہے جڑا ماں دی شان نہ ویکھو نا پرچی لکھ کے بھیج دیو آسی صاحب ماں دی شان سناؤ. نعت خان صاحب نو بھیج دیو ماں دی شان سناؤ. کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے. میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لئیے نا تے سیدہ زہرا پاک دے کلیجے ٹھنڈ پی جاندی ہے. اور جس عورت نو حضرت سیدہ فاطمہ الزہرا دی ماں بنن دا شرف حاصل ہوئے. کائنات سیدہ زہرا پاک دی شانہ بیان کر دی تے اسی کیوں نہ بیان کریے. اور سیدۃ النساء العالمین میں سچی دس جڑی فاطمہ دی بھی ماں ہوئے جنہوں جو اپنی امی نال پیارے اچھا بولے سبحان اللہ. نہیں زور تسی کو نہیں لگا رہے زور لگا کے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اسے رمضان شریف اپنی امی نال عمرہ کر کے آوے. ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے خواہ اوپر بیٹھا ہے اندر بیٹھا ہے باہر بیٹھا ہے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال پورا ٹبر ہی حج کر کے آوے.
یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ایتھے کم رکھیا جائے اللہ نے ارشاد فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون پروردگار نے فرمایا کملی والا منو تیری عمر دی قسم ہے تیری منو جوانی دی سونیا تیری حیات دی قسم ہے فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون گھلڑے دے تاجدار پیر مہر علی شاہ نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی کہ کوئی مثل نہ ڈھولن دی ایک باری ہاتھ جو کے سارے اس طرح ہلا کے جدہ جدہ کیتا میرے نال پڑے کوئی مثل نہ ڈولن دیو کوئی مثل نہ ڈولن دیو کوئی کیمرے کے لکھنے لگے نے تے ایک توڑی تقریر میری تقریر تے توڑے چہرے آنو پوری دنیا نے شام تک ویخ لینا ہے اپنا اپنا عقیدہ سیال کوڑ دیو یا پاکستان دے جس خطے جو بھی آئے ہو عقیدہ تے سارے آندہ یہی ہے نا ہاتھ کھڑے کرو بھائی دو سارے تو سارے مل کے میرے نال پڑھئے کوئی مثل نہ ڈولن دیا کوئی مثل نہ ڈولن دیا کوئی مثل نہ ڈولن دی اے چپ کر میرے علی اتھے جانیوں والن دی چپ کر میرے علی اتھے جانیوں والن دی ایسی پاکیزہ جوانی میرے نبی دی کوئی صادق کہندہ ہے کوئی امین کہندہ ہے گرامی قدر حضرات اما خدیجہ الکبریٰ فرما دیا کدے کدے میرا دل اداس ہوندہ ہے تے مکہ دے بارک ککھاں دی کلی ہے اتھے ایک نوجوان ہے جدہ نام ہے ورقہ بن نوفل ورقہ بن نوفل اما خدیجہ دا چاچے دا بیٹا ہے عرب دا سارا معاشرہ بت پرستی کر رہا ورقہ بن نوفل نو اللہ نے ہدایت دیتی انہیں آکھیا کدرے اللہ دا عذاب مکہ تے نازل نہ ہو جائے تو انہیں مکہ چھوڑیا او مکہ دی بار جا کے ککھاں دی کلی پائی کدے تورات دی تلاوت کر دے کدے انجیل دی تلاوت کر دے کدے تورات دی تلاوت کر دے کدے زبور دی تلاوت کر دے آسمانی کتابہ دی تلاوت کر کے اللہ دی توحید ایمان رکھ دے اوہی ورقہ بن نوفل ہے کہ جدو مکی حضرت بلال حبشی نو مار دے سننا تے ورقہ بن نوفل کولو دی گزر دیا کہندہ سی لوگو جب بلال تو ہاڑی مارنا مر گیا نا یہ دی قبر تے مزار میں بناوا گا تے لوگ یہ دے مزار تے آکے برکت حاصل کریا کرنگی اے او ورقہ بن نوفل ہے اما خدیجہ نے کدے کدے ورقہ بن نوفل کو جانا تھے کہنا ورقہ میں نے پیغام تے سنا جڑا اللہ نے نبیاں تے نازل کیتا ورقہ نے کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ دے دل نو سکون ہونا ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اجازت دے میں تے آج میں تینے کو لطف دی گل سناواں فرمایا جی ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ کہ آج جڑیاں اللہ نے کتابہ نبیاں تے نازل کیتیاں نا انہاں کتابہ چ لکھے کہ او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر نا صفا اور مروہ دے درمیان انہاں کتابہ چ لکھے کہ اس شہر وچ کوئی اللہ دا نبی آوے گا اما خدیجہ بڑی حیرت نہ بے کے فرمان لگے اتنے گندے معاشرے دے اندر آج جڑے سود دا کاروبار کر دینے آج جڑے ہر گل نہ جھوٹ بول دینے آج جڑے ہر گل نہ شراب پی دینے آج جڑے گندے معاشرے والے جھوٹے فریبی سود کھان والے تے شرابہ پیر والے اس گندے معاشرے چ نبی آوے گا ورقہ بن نوفل کہنے لگا انجے نہ کتابوں چ تے لکھے آوے گا
پڑھا قرآن کیا آئے گا؟ بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا اے اوہی نبی آیا جدا ذکر تورات دے اندر بھی ہے، جدا ذکر انجیل دے اندر بھی۔ پروردگار نے فرمایا وَكَانُوا مِن قَبْلِ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ اللہ فرماتا کافر تو آڈے تے لعنت ہوئے، میرے یار دا ذکر تورات تے انجیل چ پڑھ کے تے میرے یار دا وسیلہ ڈال کے میرے کل دعاواں قبول کران دے سو۔ آج میرا یار آگیا تے پہچان دے ہی نہیں، پتہ لگیا انہاں کتابہ چ حضور دا ذکر سی۔ ورقہ بن نوفل کہہ لگا باجی خدیجہ کتابہ چ آسمانی کتابہ چ لکھے اتھے کوئی نبی آوے گا۔ اما خدیجہ ذکر سن کے گھر آئیاں نا تے رات نو سوچ دی گا رہی ہیں نبی مکے چ کون ہے؟ وہ کون ہے؟ میں بھی مکے رہنی ہاں پر وہ کون ہے؟ وہ کون ہے جڑا نبی ہے؟ آپ فرما دیا میں ایک ایک مکے دے چودری نو اپنے وزن دے ہوتے اپنی عقل دے وزن دے تول تول کے بیکھنی ہاں۔ ابو جہل، ابو لہب، عتبہ، عتیبہ، شیبہ، اخنس بن شریک، امیہ بن خلف، اس سارے بڑے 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 چودری نے، پر او جھوٹا ہے، او فریبی ہے، او سودی ہے، او شرابی ہے، او فلاں گناہ کر دے تے یہ تے نبی نہیں نہ ہو سکتا۔ پھر نبی کون ہے؟ اسے بیچارج فرما دیا میری آنکھ لگ گئی۔ اما خدیجہ دل کبرا فرما دیا آنکھ لگ گئی میں خواب تے بیخنی ہوں۔ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چی آ گیا، فرما دینا سورج میری گودی چی آیا، او دی لو مشرق چ بھی جا رہی مغرب چ بھی جا رہی ہے۔ اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی، ساری رات سے خواب دے خماری چ گزر گئی۔ صبح اٹھ کے برقہ بن نوفل دے حجرے چ آ گئی، برقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا، میری باجی خدیجہ آئی ہے۔ کہنے لگا باجی خدیجہ کل بھی آئیاں سو اج کیوں آئیاں؟ فرمان لگیاں بے برقہ میں راتی خواب دیکھے آئے، آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا، او دیاں لوماں مشرق چ بھی جا رہی ہیں مغرب چ بھی جا رہی ہیں۔ برقہ بن نوفل نے پرانی جی کتاب کھول لئی، اما خدیجہ دا چہرہ ویکھدا کدے کتاب دے برکے ویکھدا ہے۔ کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہا اس مکے چ کلا دا نبی آوے گا۔ فرمان لگیاں مینوں یاد ہے۔ کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہی بن دی ہے، جدوں نبوت دا سورج چڑھنا ہے اس دن بیڑا تیرا ہوے گا، گودی تیری ہوے گی، وچ نبوت دا سورج چڑھے گا، تیرے بیڑے چ روشنیاں پھٹنیاں نے تے لوماں مشرق چ بھی جانیاں نے مغرب چ بھی جانیاں، بیڑا تیرا ہی ہوے گا۔ آمین آمین آمین۔ ویڑا تیرا ہوئے گا بچ نبوت دا سورج آوے گا۔ پھر پڑھا قرآن، تسی نہیں بولے اگلے جمعے پڑھ لواں گے انشاءاللہ۔ تھوڑا جا حولا بولو بار آواز نہ جاوے تو ان کے دن نظر نہ لگ جائے، ہاتھ چک کے بولو میں نہ پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا۔ اللہ نے رجا فرمایا ایوہ النبی انا رسلناک شاہدوں ومبشروں ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا۔ پروردگار نے فرمایا سونیا سا تینوں چمکتے چمکان والا سورج بنا کے بھیجیا۔ تبارک الذی جعل
السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. میاں محمد بخش نے دا ترجمہ جب فرمایا آپ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکیں تے اکھیں پانی آوے. جے پتھر دل جے پتھر دل والا تکیں تے اکھیں پانی آوے. ورقہ بن نوفل کہنے لگا اے آسمان دا سورج نہیں یہ نبوت دا سورج ہے جڑا تیرے گھر چ چڑھے گا. صحابہ فرماتے نے کہ ان الشمس تجری فی وجہہ صحابہ فرماتے نے جڑا حضور نو ویکھدا سی نا انہوں انج لگدا سی جویں حضور دے متھے چ سورج چمکدا ہے. میاں صاحب فرماتے نے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے. ایڈا سونا میرا ماہی. ہن نوجوانوں ادھر اما خدیجۃ الکبریٰ نے خواب دیکھا. ادھر نبی کریم علیہ السلام دی پھپھو حضرت صفیہ دی شادی اما خدیجہ دے بھائی نال ہو گئی. پھپھو نبی دی بھابی خدیجہ دی دلہن بن کے جدو اما خدیجہ دے محلے چاہیاں نا ہن پھپھو دا بتیجے نال پیار بڑا سی تے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دا ہی مردہ. من احب شیئن اکثر ذکرہو جنہوں جتنے نال پیار ہوئے گلاں بھی او دیئے کردہ جتنا پیار ہوئے دل کردہ میں او دیئے گلاں کراں تے لوگ سنن یا کوئی کرے تے میں سنا اسے کم ہی آئے نا کہ حضور دیاں گلاں سن کے آئی ہے. میری ملت نوجوانوں حضرت صفیہ نے جدو خدیجۃ الکبریٰ کو بیٹھنا نہ تے ایک دن آکھن لگیاں خدیجہ میرا ایک بتیجہ ہے نام دا محمد تے کوئی ہو سونا آئے کوئی ہو جنہوں لگتا وہ بولے جی کوئی ہو سونا ہے. پہلی بار جدو اما خدیجۃ الکبریٰ دے کرنا بچ نام پیانا تے حضرت صفیہ فرمان لگی لوگ محمد نہیں کہہ دے انہوں صادق تے امین کہہ دے. وقت دی کمی دی پیش نظر میں بات جلدی جلدی مقامہ بس. ایک دن اما خدیجۃ الکبریٰ پریشان بیٹھیاں تے حضرت صفیہ آئیاں پوچھیا خدیجہ کیوں پریشان ہو. اما خدیجہ فرمان لگیا کہ صفیہ تنو پتہ ہے میں ملک عرب دی سب تو بڑی تاجرہ ماں بہت بڑی دولت مند خاتون ملکۃ العرب. ہر سال مکہ تو قافلہ تجارت دا ملک شام بل جاندہ ہے. اس قافلے دے اندر سارے عرب دے تاجرہ دا سامان ہوندہ ہے مگر سب تو زیادہ سامان اما خدیجۃ الکبریٰ دا ہوندہ ہے. آپ فرما دیا قافلہ تیار ہے چند دن گزر رہ گئے بس قافلہ جان والے. ہر سال لوگوں نے تنخواہ دے کے تے میں قافلہ بھیجنیاں لوگ ادھا مال کھا جاندے نے ادھا مینوں دیندے نے. میں عورتاں کاروبار کر سکتی نہیں کوئی جوان پتر ہوندہ کوئی شوہر ہوندہ تے کاروبار سنبھالدا میں اس گل تو پریشان ہاں لوگوں دے تے اعتبار کر نہیں سکتی. معاشرے کوئی صادق کوئی امین کوئی امانتدار کوئی دیانتدار ملتا ہی نہیں. حضرت صفیہ فرمان لگی جے تو آکھے تے ایک امانتدار نو میں جاننی ہاں ان لوگ بھی امین کہندے نے قول دا سچا تے امانتاں دا پکا. قرآن مجید اللہ نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ نے مکہ دے بارے فرمایا وہذا البلد الامین. اللہ فرماتا میں اس امین شہر دی قسم ہے.
افضل قادری صاحب پورے مکے چ ایک امین واسدہ ہے تے رب نو امین اینا پیار ہے کہ رب نے مکے دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ حضرت صفیہ فرمان لگے جی آنکھیں تے اس امین نو بلاما فرما بلاؤ چیک کر لیتے ہیں حضرت صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا کہ ذرا خدیجہ دے محل آیا جائے ادھر سرکار ٹر پہ ادھر اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ اما خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بلا لیا درمیان ایک باریک سارا پردہ لٹکا دیتا دروازے دے سامنے ادھر اما خدیجہ نفیسہ تے حضرت صفیہ بیٹھیاں ادھر دروازے جو حضور نے گزر کے آنا سی ادھر میرے نبی ٹرے تے خرامہ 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 دیر دیر ہولے ہولے پیار پریم پریت محبت نا حضور ٹر دے جدو آئے نا تے اس طرح کر کے دروازہ کھولیا تے اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل او گیا دل پڑھا کی میں گیا اچھا بولو کسے ہندی دے شاعر نے آکھے آؤ وہ کہندہ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا بھونک دیا سب تن من دن ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دن اے تے ہو گئے ہندی تے جے آنکھو تے پنجابی دا ترجمہ میاں محمد بخش کو کروا دے بھائی چھال آوے سبحان اللہ دے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں کالے کنڈل اے ظلف مہید جال چھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے ملا محمد لٹ کھڑے آ دل میرا نبی کریم خرامہ خرامہ ٹورے ٹورے آکے سامنے بیٹھے تھے اما خدیجہ پہ یہ سوچن اے تے ہوئی سورج جڑا میں خوابے چوے کھیا اے تے ہوئی ہے اما خدیجہ الکبریٰ نے حضور دا چہرہ نمبر پہلی مرتبہ دیکھیا ادھر حضور فرمان لگے جی پھپھو جی صفیہ میں نے کیوں بلائے اما خدیجہ بول کے فرما دیا میں بلائے میں چاہنیاں کہ میرا ملک شام دے تے میں سنیا تسی صادق پہ امین ہو تے میں چاہنیاں اس بار میرا سودا تسی بیچ کے آؤ نبی کریم نے فرمایا ہاں میرا خاندانی پیشہ تجارت ہے حضور دے دادا جان حضور دے چاچا جان حضور دے والد گرامی حضور دے تائے حضور دے پردادا جان حضور دے سارے بڑے خاندانی عرب دے بڑے تاجر سن نبی کریم علیہ السلام نے فرمایا میں تیرا سودا بیچ کے آواں گا مگر پوری دیانتداری نال اما خدیجہ فرمان لگے تنخواہ کتنی لوو گے بس حضور دی ہاشمی رگ پھڑک گئی اٹھ کے کھڑے ہو گئے تے نالے ٹر پہ تے حضور نے فرمایا خدیجہ اسی کو تنخواہ لین والے لگنے ہیں اما خدیجہ فوراں پھول کے کہہ لگے تسی کہ میں راضی ہو حضور نے فرمایا دیانتداری نہ سودا بیچ کے آواں گا جیڑا منافع ہوئے گا اصل قیمت نہیں منافع ادھا تو ہاڈا ادھا ساڈا اما خدیجہ کہنے لگے سانو منظور ہے تے دل جو پتہ کی کہہ دیا ہے جتھے دلہ دے سودے ہو جان اتھے مال تے نہیں نہ ہوئے کھی دے وہ جتھے دلہ دے سودے ہو جان اتھے مال نہیں ہوئے کھی دے جڑا ہوئے نا حبیب انہوں کہی دا کلی بھی توڑی ہے جلی بھی توڑی ہے تے اسی بھی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے کو محفل ہوندی تے لنگر بھی مل جانا سی ہے جمعہ تے ہے بھی روزے ہوندہ
جڑا پلیا ہی حضور دے لنگر تے وہ تو بولے سبحان اللہ بھائی جدا کھائیے او دا گائیے جڑا حضور دے صدقیاں تے پالدا اچھا بولے سبحان اللہ لو جی سودا طے ہو گیا ملک شام والا ہن قافلہ جانا ہے بڑی لمبی بات ہے اگر میں وہ قافلہ سناواں بس حضور علیہ السلام بھی آگے تھے اماں خدیجۃ الکبریٰ نے اپنے کو غلام بلایا جدا نام سی میسرہ میسرہ نو کہنے لگیاں کہ ہر سال تو میرا قافلہ لے کے جانا ہے تے میں تینوں پیسے بھی دینی ہاں رقم بھی چوکھی دینی ہاں اگے تو جانا مالک بن کے اس سال تو جانا کسی دا غلام بن کے اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا میں کسی دی غلامی نہیں کرنی میں تیرا غلام ہاں بس تیرا غلام ہاں میں کسی ہور دا نوکر نہیں بننا میں نو کدا غلام بناوا لگی اماں خدیجہ کھڑکی کھول کے تے حضور دے والے اشارہ کر کے فرما دیا میں تینوں او دا نوکر تے غلام بنانا ہے میسرہ دی نگاہ حضور دے چہرے تے پئی تے بیٹھ گیا تے کہنے لگا خدیجہ جی ایدی غلامی کرنی ہے تینوں کہن دی لوڑ کوئی نہیں انہوں ویخ کے غلامی کرنو جی پیا کردہ ہے میں ایدی غلامی کرا گا اماں خدیجہ فرما لگی پیسے تینوں ڈبل دے مانگی سال مگر ایک میرا کم کر کے آنا ہے کہنے لگا جی آپ نے فرمایا کہ ظاہری طور تے لوگ محمد نو صادق تے امین بھی کہندے نے سب کچھ ٹھیک ہے معاملات ٹھیک ہے مگر میرا دل کر دے کہ تو باطنی طور تے ویکھ کے آویں انہاں نال سفر کر کے آ انہاں دے نال سایہ بن کے پورے سفر چ رمی سفر دے دوران سنیا کہ انسان دی حقیقت کھل جاندی ہے کہ کیویں دا ہے تے مینوں دسی کہ محمد واقعی کردار دے سچے نے کردار چیک کر کے آنا تے آ کے مینوں دسنا ہے میسرہ تیار ہو گیا ہن گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو قافلہ لے کے ٹرن لگے نبی پاک دے چاچے تائے پھپھیاں حضور دے سارے عزیز و اقربا میرے نبی نو ودا کرنے واسطے آئے نا اج پہلی بار حضور مکہ چھوڑ کے ملک شام وال جا رہے تجارت واسطے پتر پہلے دن کم تے جاوے نا تے ماں پیندے کی جذبات ہوندے نے ہے نا ماما دعاواں دے کے ٹور دیا باپ دعاواں دے کے ٹور دے ایتھے ماں بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں نبی کریم دے چاچے تے پھپھیاں تے تائے سارے ہی رو رہے کالیں دے باجی صلی اللہ علیہ وسلم نے اپنی امی دیاں یاداں آ رہی ہیں اپنے باپ دیاں یاداں آ رہی ہیں کاش اج میری ماں زندہ ہوندی دعاواں دے کے ٹور دی اج کدے بابا نال ہوندے مینوں سینے لا کے ٹور دے سرکار نو اپنی ماں تے باپ دی یاد آ رہی اے ماں والے گودی لیٹن تے مل جائے کھلے خزانہ تے ماما باج محمد بخشا اے سارا جگ ویرانا کون ہے دیوالی اپنی امی نو یاد کر کے رو رے پھپھیاں نے سینے لا کے ٹورے آئے متھا چم کے رخسار چم کے چاچیاں نے ٹورے آئے نوجوانوں میرے آقا علیہ السلام جڑے ویلے ٹورن لگے اماں خدیجہ الکبریٰ اپنی محل دی اوپر والی چھت تے آ گئیاں جڑے ویلے قافلہ ٹریا اماں خدیجہ میرے آقا نو جاندے ویکھیا اکھاں چ اتھرو آ گئے جولی پھیلا کے کہہ لی گیا عرشاں والے آ اے جاندے دی کنڈ وکھائی آندے دا چہرہ بخا دے میرے آقا علیہ السلام ٹرے نوجوان اماں خدیجہ نے پہلے دن ہی حضور دی اوڑی کا لگ گئی کدو سونا پھیرا بے گا نوجوان حضور علیہ السلام قافلہ لے کے ٹرے اجے مکے تو تھوڑی دور قافلہ گزریا تے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلا کے فرما قافلہ کیوں روکی ہے کہنے لگا دو اونٹ میرے بیمار ہو گئے نے ٹرتے ہی نہیں حضور نے فرما اونٹ لے آؤ کہنے لگا اٹھ نہیں سکتے نبی پاک نے فرمایا میں نے اونٹا کو لے جاؤ اونٹا کو لائے ہاتھ پھیرے میرے نبی نو ندی کنڈ ہوتے میسرہ کہندہ میں حیران رہ گیا اگے قافلہ اگے تے اونٹ پیچھے پیچھے ہاتھ محمد لگے تے قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے میسرہ کہندہ ہے منو خیال ہے تے بڑیاں برکتاں والا ہے ہو رچا تے بڑیاں برکتاں والا ہے گرامی قدر حضرات میسرہ کہندہ ہے کہ میں غور کی دوران سفر کے نبی پاک دا سایہ کوئی نہیں حضور ٹر دینے تے بدل سایہ کر کے ٹر دینے حضور رک دینے تے بدل رک جان دینے میسرہ کہندہ منو خیال آیا اے بھی گل جا کے خدیجہ نو سناوا آستہ آستہ کہندے نے کہ ایک درمیان رستے شہر آیا اردن
وطن شہر دے باہر ایک ریگستان، اس ریگستان چ ایک پستے دا درخت، اج بھی وہ درخت موجود ہے، اج بھی انہوں پھل لگ دے۔ 1500 سال گزر گئے نے، کیوں؟ وہ دیئے چھاواں تھلے میرا نبی آرام کر کے گیا سی۔ اس پستے دے درخت دے بالکل سامنے کے عیسائیاں دا گر جائے، اور کئی میل دور تک نہ کوئی سایہ ہے، نہ کوئی درخت ہے، نہ کوئی رہائش گاہ ہے۔ میسرہ کہندہ کہ اس درخت دے نیچے جا کے قافلہ آرام کرنے لگا تے نبی پاک درخت ٹیک لگا کے بیٹھ گئے۔ میسرہ کہندہ میں کھڑا تے او گرجے وچ ایک پادری باہر آیا جد نام نستورہ راہب، سیرت نگار کے اندر کہ دی 400 سال عمر سی، آکے تے میسرہ نو کہنے لگا کہ او جڑا درخت نے ٹیک لگا کے بیٹھا ایک کون ہے؟ میسرہ کہندہ بعد چدہ سنگا پہلے تو دس، یہ تو قافلے گزر دینے تے جلدی گزر جاندے نے، کیونکہ اتنے پانی نہیں، سایہ نہیں، لوگ جلدی گزر جاندے نے، کدھر پیاس نہ گرمی نہ مر نہ جائیے۔ اج اسی رکھتے گئے ہیں، ہر سال اتو گزرنے ہیں تو کدھی کسی قافلے نو نہیں آکھا کہ رک جاؤ، میرے گرجے چرام کر لو کو پانی پی کے جاؤ۔ تینوں تے کدھے کسی باہر دیکھیا نہیں، تو آج باہر کے میں آیا ہے؟ میسرہ اشارہ کر کے کہنے لگا سچی پوچھے تے اے دے لے آئے، پوچھا ہے کونے؟ آکھا نام محمد، عرب دے سرداران دا بیٹے، کعبے دے متولی دا پوتا ہے۔ پادری رو کے کہنے لگا میسرہ تینوں سچی دساں، میں کتابہ 400 سال پہلے پڑھیا کہ اس درخت نہ حضرت عیسیٰ علیہ السلام نے ٹیک لگائی سی۔ کتاباں چ لکھیا کہ ہن عیسیٰ علیہ السلام تو بعد اس درخت نہ او ٹیک لگاوے گا جڑا آخری نبی ہوئے گا۔ درمیانی فاصلے سے کسی درخت نہ ٹیک ہی نہیں لگائی۔ کہنے لگا جدو یہ پڑھیا تے میں اتھے آکے ایک گرجا بنا لیا تے ہر ویلے درخت وال ویکھدا سا کون اتنا ٹیک لگاوے تے میں وہ آخری نبی دی دید کر لواں۔ کہنے لگا آج میں جدو محمد نو دیکھیا تے میں سمجھ گیا آخری نبی ہے۔ کہنے لگا لوگ سمجھ رہے میں تھوڑے عبادت کردہ سا، کہنے لگا عبادت دا بہانہ سی، میں محمد دی راہ چ کھلی پا کے بیٹھا رہا ہوں۔ کہنے لگا یہ آخری نبی ہے، اے اللہ دا آخری نبی ہے۔ میسرہ کہندہ میں نے خیال آئے چلو آبی گل جا کے نا تے خدیجہ نو سناو آگے۔ نوجوانوں بس ملک شام قافل آیا، تجارت کر رہے، سامان بیچ رہے، مکی دکاندار ویلے بیٹھے تھے۔ میسرہ کہندہ میں سودا بیچی جاواں، لوگ کتارہ بنا کے لے جا رہے تے میں نے خیال آوے پاکی دکاندار فارغ بیٹھے، میری دکان تے اتنے گاگ کیوں نے؟ بس حضور کول کھلوتے نے۔ کہندہ میں ڈبل قیمت سودا بیچ رہا تے کوئی بارگیننگ نہیں کردہ، کوئی میرے سودے بازی نہیں کردہ، کوئی لڑائی جھگڑا نہیں کردہ، جو مگنا منگی قیمت دے کے لوگ سودا لے جاندے نے۔ میں حیرانہ کہ لوگوں نے ہو کی گیا ہے۔ نبی پاک اٹھ کے اندر گئے، آرام کرن خیمے، حضور کی گئے، سارے ہی گئے۔ میسرہ کہندہ میں نے پھر خیال آیا نانا یہ گل سودے دی نہیں پہ ہوندی ہے، مال نہیں پہ وکدہ، محمد دا جمال پہ وکدہ ہے۔ لوگ حضور نو ویکھن دے بہانے آکے سودا خریدی جاندے نے۔ گرامی قدر حضرات، بس سامان سب تو پہلے وک گیا، میسرہ آ گیا مکے۔ اما خدیجہ الکبریٰ روزانہ جاندیاں نے چھت تے اڈیک کریاں نے تے او رستہ ویکھ دیاں جڑا ملک شام تو مکے والا آندا ہے۔ نالے رستہ ویکھ دیاں، نالے آوازاں مار کے کہندیاں تیری یاد پئی تڑپاون دیے لالیاں نینا نے جھڑیاں تیری یاد پئی تڑپاون دیے لالیاں نینا نے جھڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں اچانک ایک دن نعرے اٹھے تے نعرے آواز آئی او محمد آگے او محمد آگے کون ہے دیبانی صلی اللہ علیہ وسلم آئے نا حضور دے چاچے تائے پھوپیاں حضور نو گھر لے گئے تے اما خدیجہ الکبریٰ میسرہ نو کمرے چلے کے سامنے بٹھا کے فرما دیاں وے میسرہ وے جلدی سناوے کی ویخ کے آئے ان میسرہ میرے نبی دیا شانہ سنائی جائے شانہ سنائی جائے شانہ سنائی جائے اما خدیجہ سن کے کہہ دیا وے اگے سنا اخیا ویکھیا اگے سنا آ ویکھیا اب وہ سنائی جا رہے تھے اما خدیجہ فرما دیا وے چنگیاں سنائی جانا ہے کوئی ہوندے جی بھی سنا میسرہ کہندہ سناواں کتھوں
کوئی جدی ہوئے تے سناواں کہن لگا خدیجہ تینوں کی دساں رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا اے رتبہ کراں بیان کی اس بے مثال دا سانی نہ کوئی آمینہ مائی دلال دا اما خدیجہ الکبریٰ نے اسے میرے نفیسہ نہ بلا کے فرمان لگیاں جلدی جاؤ محمد دے گھر میرا رشتہ لے کے جاؤ نوجوانوں نفیسہ آ گئیاں نبی کریم دے چاچے اتایاں پھپھیاں سارے نے بیٹھ کے رشتہ قبول کر لیا اتوں آباد آئی کملی والیا تو میرے بوئے تے بیٹھا رہے یہ کائنات دی ملکہ تیرے بوئے چل کے نہ آوے منو محمد رب کون کھیگا جبانو رشتہ تھائے ہو گیا جڑے ملے برات میرے نبی دی ٹور پئی کون ہے دیوالی دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئی برات مکہ المکرمہ دی گلی دے اندر جا رہی مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار براتی نہیں نبی پاک دے چاچے دے پھپھیاں براتی نہیں اج کسے نوجوان دی برات ٹرے سارے نو بڑے چاہیوں دے نہیں پر جنوں سارے نو بہتا چاہیوں دے او دولے جا بچپن دا یاروں دے او کیسا برات جاندی مکہ دی گلی چوے گی کملی والے دولہ بنے ہونگے جنہوں سارے تو بہتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق او صدیق نو وکھرے چاچرے ابو بکر اللہ جی افضل قادری صاحب کہندے نے ایک بار یہ جملہ پھر بولے آجے تسی سبحان اللہ پھروں جدی بولو میں پھروں جدی جملہ پڑھ دینا کون ہے دیوالی دی برات جاری سرکار دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئی اج کسے دی برات ہوئے سارے تو بہتا چاہ انہوں دا جڑا دلہن دلے دا بچپن دا یار ہوں دے برات محمد ہی جا رہی ہے جنہوں بہتا چاہ چڑے ہوئے نے محمد دا بچپن دا یار ابو بکر صدیق صدیق تیری عظمتانو سلام ہو گئے گرامی قدر حضرات بس پھر برات آئی نکاح پڑھیا گیا اما خدیجہ الکبریٰ والوں آپ دے چچا جان نے خطبہ نکاح پڑھیا نبی پاک والوں آپ دے چچا جان حضرت ابو طالب نے خطبہ نکاح پڑھیا حق مہر رکھیا گیا دتا گیا جدو برات تے ترند ویلا آیا نا تے برات واپس چلی گئی تے دلہے نو اما خدیجہ نے محلے چی رکھ لیا شادی دی پہلی رات آئی اما خدیجہ کل جتنی دولت سی نا آپ نے ساری دولت کٹھی کر کے شادی دی پہلی رات تیرے تے میرے نبی دے قدمہ چا رکھ دیتی سیرت نگار حافظ جی فرما دینے کہ اتنی اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دا ڈھیر دے ایک طرف نبی پاک دے ایک طرف اما خدیجہ بیٹھی جانے آپ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نے نبی پاک نظر بھی نہیں آ رہے اتنا اونچا سونے دا ڈھیر ہے میں اکثر گل کرنا کہ آج دی خاتون خانہ ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا آخر تے پتہ کی کہن دیئے جدو دی تیرے گھر آئیاں نا اگے کی کہن دی تو انہوں پتہ ہی کیونکہ سارے نال بیت دیئے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے کہن دیئے جدو دی تیرے گھر آئیاں بیکھے کچھ نہیں کھا دائی پکھی مر گئی پر او ام المومنین کائنات دی پہلی مومنہ عورت ہے جنہوں اللہ کریم نے اپنے محبوب پاک واسطے چنیا اس خاتون دا کردار ویکھ شادی دی پہلی رات اپنی ساری دولت نبی دے قدمہ چ رکھ کے کہن لگیاں سب کچھ یار اے حوالے تیرے جندڑی جان بھی تیری
میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری سوری دولتی مصطفیٰ دے قدم اچ رکھ دیتی واہ پھر کملی والے میں تیری امیری تو بھی صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہون دیتا ساری دولت مکہ دے غریباں چ ونڈ دیتی تے اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونے میں کماندیاں زندگی لائی ہے تو ونڈدیاں رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے پھر اس وفادار وفا شعار خاتون نے ساری زندگی مصطفیٰ کریم نے ایسیاں وفاواں کیتیاں حضور غار حرا وچ عبادت کرن جاندے نے آج بھی غار حرا چ جانا ہوئے تے لوگ 5 پانی دیاں بوتلاں نال لے کے جاندے نے تے ایک واری جائیے تے دوسری واری جاون دی ہمت نہیں ہوندی اس خاتون تو صدقے نہ جاواں جڑی 3 واری روزانہ محمد رو کھانا دین جاندے سی وہ جنہیں جو وفاواں کیتیاں اللہ نے پھر ایک بیٹے تو علاوہ ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ حضرت ماریہ قبطیہ جو دیتے تھے باقی ساری اولاد اللہ نے اما خدیجۃ الکبریٰ دے پتہ نہیں جو عطا کی تھی وہ خدیجۃ الکبریٰ جی دی وصال دے بعد بھی نبی پاک انہوں اینا یاد کر دے سن اتنا یاد کر دے سن کہ ایک دل اما عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ تواڈی محبوبہ بی بی تے میں ہاں خدیجۃ الکبریٰ مکے دی ایک وڈیری جی عورت سی او دے بعد اللہ نے تو میرے ورگیاں خوبصورت نوجوان تے کماریاں بیویاں عطا کیتیاں تے یا رسول اللہ گلاں تسی ہر ویلے خدیجہ دیاں کردے رہندے ہو میرے آقا دی اکھاں چ اتھرو آگے ترو کے فرمایا عائشہ خدیجہ دے بعد اللہ نے بیویاں تے مینوں بڑیاں دتیاں پر خدیجہ ورگی کوئی ایک بھی نہیں آئی وہ دی پتہ نہیں میرے آقا نو کتنیاں محبتاں تے کتنیاں انہیں وفاواں رسول اللہ نال کیتیاں نوجوانوں حضور پتھر کھا کے گھر آندے نے تے او نالے خون صاف کر دیاں نے نالے کپڑے جلا کے تے حضور علیہ السلام دے زخماں تے لگان دیاں تاکہ جلدی آرام آ جائے نبی پاک تے پہلی وحی آئی تے جنہیں کمبل اڑا کے اس ویلے میرے نبی دیاں شاناں بیان کیتیاں وہ خدیجۃ الکبریٰ سی حوصلے بدائے ساری زندگی میرے نبی دے نوجوانوں ہر دکھ ہر سکھ میرے نبی دی غم گسار رہی جان گرامی قدر حضرات پھر اے 10 رمضان المبارک دا دن سی جدو اما خدیجۃ الکبریٰ دنیا تو انتقال کیتا آخری ویلا آیا نا شدید بیمار سن اما خدیجہ سیدہ زہرہ پاک 55 سی تے ماں دا سر گود وچ رکھ کے رو رہی ہیں نبی کریم علیہ السلام باروں گھر آئے نا تے اما خدیجہ رو رہی ہیں تے حضور نے کہہ دیا یا رسول اللہ آج میں نے بڑی تکلیف ہے شدید بیماری ہے اکھاں چتھرو آگے تے رو کے نبی پاک نے فرمایا خدیجہ جدائیاں دے ویلے آگے نے نبی کریم نے فرمایا خدیجہ جا جنت تیرا انتظار پہ کر دیئے نوجوانوں اس ویلے اما خدیجہ نو آخری ہچکیاں شروع ہوئیاں نا ہاتھ جوڑ کے نبی پاک دا دامن پکڑ لیا تے عرض کر دیا نے 2 گھڑیاں میرے سامنے بیجو نوجوانوں اما خدیجۃ الکبریٰ دا سر سیدہ زہرہ پاک نے اپنی گودی چ رکھے آئے بیٹی دے اتھرو ماں دے چہرے تے پہ ڈگ دے نبی کریم دا دامن پکڑ کے عرض کر دیا سونے آؤ میرے سامنے بیٹھ جاؤ میریاں کچھ وصیتاں پوریاں کر دے آ جائے میرے آقا روندے اما خدیجہ دے سامنے بیٹھ گئے حضور نے فرمایا خدیجہ بولو عرض کر دیا پہلی وصیت سونے آؤ میرے سامنے بیٹھ جاؤ میں جاندی باہر چنیاں جدو میری روح نکلے میری اکھے ہوئے مکھ محمد آئے ہوئے سونے آؤ میں جانیاں میری روح نکل دیو بے اس ویلے میں سونیا تیرا چہرہ انور ویخ دیو ماؤ اما خدیجۃ الکبریٰ رو کے عرض کر دیا دوسری وصیت بے زندگی کٹھے گزاری ہے زندگی دے 25 سال ایسا کٹھے گزارے نے بچیاں دی ماں عرض کرنی سونے آؤ کدے خدمت کو تیئی بے زارہ دی امی نو معافی دے دیا جے کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہوئے میں نو خدیجہ نو معاف کر دیا جائے نبی کریم ہزاروں کی داروں لگ پہ فرمایا خدیجہ رونا میں بڑی راضی ہوں تیسری وصیت ویلایا ہاتھ جوڑ لے عرض کر دیا سونے آؤ میں اپنی ساریاں بیٹیاں دیا شادیاں بڑے چاواں نال کیتیاں نے اے میری لاڈلی فاطمہ رہ گئی ہے وہ دیاں پیدا ہوں ماما پہلے دن بیٹیاں دا جہیز جوڑنا شروع
شروع کر دیندیاں نے اوے ماما نو دیاں دیاں فکراں لگ جاندیاں نے عرض کر دیاں سونیا جے میں جوندی رہندی فاطمہ نو بڑے چاواں نال ودیا کر دی سونیا میں ٹر چلی جنہ دیاں ماما بچپن چ چھڑ جاندیاں نے او دیاں نکراں چ بیٹھ کے روندیاں نے او پتر دیواراں نال لگ کے روندے نے سونیا میں ٹر چلی میری زارا چھوٹی ہے انہوں ماں دی یاد نہ آن دیا جائے انہوں ماما والا پیار بھی دیا جائے انہوں پیواں والا پیار بھی دیا جائے انہی شادی بڑے چامان نل کریا جائے کدے زندہ رہندی بڑے چامان نل بھی دیا کر دی میرے آقا نے رو کے فرمایا خدیجہ او تیری نہیں محمد بھی جان ہے میں نو پیواں والا پیار بھی دیواں گا ماما والا پیار بھی دیواں گا سیدہ اماں خدیجہ رو کے عرض کی تھی سنے آؤ میری آخری وصیت ہے بے کہ میں دنیا جنات ہی رکھے آجائے میں نو جنت بھی نات ہی رکھے آجائے تیرے آقا زاروں کی داروں دے جا رہے اماں خدیجہ نے عرض کی تھی سنے آؤ میری زندگی دی کے آخری تمنا ہے پر میں تو آنوں نہیں دسنی میں فاطمہ نو دسنی میرے آقا روندیاں باہر چلے گئے اماں خدیجہ نے آخری ویلے بیٹی نو سینے میں لا لے آؤ فرمان لگیاں دادا ندیے میں تیرے باپ نل بڑیاں وفاواں کی دیانی ساری زندگی میں تیرے باپ دے دکھاں سکھاں دی سانجی رہی ہوں تیرے باپ دے دشمن بڑے نے انہاں کافی نہ تیرے باپا نو پتھر مارنے نے بیٹی فاطمہ باپا نو کدے تنگ نہ کری اپنے باپا دا خیال رکھنا نی بیٹی زارا میں اپنا تن من دولت تیرے باپا تھوار دیتی نی فاطمہ اپنے باپا دا خیال رکھنا چھوٹی جی عمر جے سیدہ زارا موت سینے تے لیٹ گئیاں کہن لگیاں اماں جے تو میرے بابا تو دولتاں واریاں نے اماں میں بابا نال انج وفا کرانگی پتر انج دے پال کے دے جوانگی سر نیزیاں دیاں نوکاں تے چڑھا لین گے محمد دین دا بوٹا نہیں وڈن دین گے اماں بیکھی کائنات آکھے گی میں جے باپ نال وفاواں کر کے جاوانگی اولاد جدی پال کے دے کے جاوانگی جڑے بابا دے نانا دیاں قدراں رکھ لین گے فرمان لگیاں فاطمہ میری زندگی دی آخری خواہش ہے جدو تیری ماں دنیا تو ٹر جاوے او جڑی تیرے بابا نے کملی مبارک اپنے کندیاں پہ لئی ہوندی ہے انہوں جاندی واری اس کملی دا کفن مل جائے جڑی کملی تیرے بابا بکل مار دینے تے خدا دیاں بہیاں یا ہو جاندیاں ہونے سیدہ دادا اپنی ماں دا سر رکھے بارے آئیاں نبی پاک دی آگے گودی چ بیٹھ گئیاں نکے نکے ہاتھ جوڑ لے عرض کر دیاں بابا میں کدے کھجم گیا تے نہیں تیرے آقا متھا جم کے فرمایا زارا بیٹی کدے مانگ کے بیخت سہی میں ساری کائنات تیری ظلف دے کنڈل تو وار دے عرض کر دیاں بابا میری امی ٹر چلی تیری امی دی آخری خواہش ہے تو آڈی کملی دا کفن مل جائے بابا نے کفن دواستے میری امی نو چادر دے دے میرے آقا نے رو دیا اپنی کملی مبارک نو ہاتھ لگایا اچانک جبریل آ گئے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماتا ہے اپنی کملی کو رکھ لو خدیجہ نے ساری زندگی دولتا میرے دین دی رات تے لٹائیاں نے اسی خدیجہ واسطے اج اپنے فضل دیاں چادران جنت جو بھیج دے نوجوانوں ادھر سیدہ زارا روندیاں رہ گئیاں ماں دی روح برباد کر گئی مرنا سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے عید دے آڑا آوے گا دیکھیا جے سارے جگ نے نویں کپڑے پا کے خوشیاں منا دے آئے ہونا ہے پر جنہ دیاں ماما ٹر گئیاں نے انہاں عیدی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جاؤ کہ ماما دیاں قبران دے بے کے روندے آئے ہونا ہے جنہ دیاں ماما ٹر جاندیاں نے ادھے انہوں پوچھ جدی ماں ٹر گئی ہے انہوں عیدیاں خوشیاں بھی عیداں نہیں لگ دیاں میاں صاحب فرما دینے عید والے دن روندیاں چھڑے کے ٹر گیاں دیس
پر آئے مڑ مڑ عیداں آن محمد تے جان والے نہیں آئے نبی کریم نے جنت المعلا دے اندر اماں خدیجہ نو دفن کیتا اس سال نو عام الحزن دا نام دیتا کہ دکھاں والا سال ہے ایک غماں والا سال ہے ایک حزن والا سال ہے نیازاں فرما دے نے ٹر گئے نے دلدار دلاں دے ٹر گئے نے دلدار دلاں دے بدنوں چکے مخاراں اجڑی بستی نظری آوے کہ کنڈ دیتی جد یاراں زندہ باد نبی کریم علیہ السلام کوئی بھی جانور ذبح کر دینے تے گوشت یا تحفہ اماں خدیجہ الکبریٰ دے رشتہ داراں نوں پہلے بھیج دے اماں خدیجہ دی بہن آئی تے حضور اٹھ کے کھڑے ہو گئے تے جلدی نہ دوڑ کے دروازے وال جا کے فرمان لگے او دیکھو میری خدیجہ دی بہن آئی جے یعنی ساری زندگی حضور علیہ السلام نے اس خاتون دیا وفاواں نو یاد کیتا کہ او وفا شعار خاتون خانہ تے کائنات دی ایسی ام المومنین ہے جنہیں رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ایسی رفاقت کی تھی ایسیاں وفاواں دیتیاں کہ اللہ نے آسمان تو اماں خدیجہ الکبریٰ نو سلام بھیجیا تے جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ میرے والوں تے اپنے رب والوں حضرت خدیجہ الکبریٰ نو سلام دے دیو جدے واسطے عرشاں تو سلام آئے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ ساڈی حاضری کو قبول فرمائے آمین و آخر دعوانا